کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ دا ڈیرا اے میں جانا ون اپنے گاؤں تے میں اپنے باپ والے کمرے چ بیٹھ کے کلا با دفعہ رون لگ پینا وا ایتھے میرے ابو جی بیٹھے ہوندے سن ایتھے میرے ابو جی لیٹے ہوندے سن بھائی بائیاں دے دردی گندے تے بھائی بائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے کیوں نہ رواں اج دعاواں دین والا ڈیپو مٹی وچ جاندا پیا اے میں کیوں نہ رواں ماں دا پیار ہوندا ہی انج دا اے اوے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پوت سونا کہہ کے ماں جد واجاں مار دیے. خطاب فرماتے ہیں خطیب پاکستان، خطیب اہل حدیث، شہزادہ اہل حدیث، قاری القرآن، محبوب عوام حضرت مولانا قاری الیاس مدنی آپ ساہیوال حفظہ اللہ تعالی. بسم اللہ الرحمن الرحیم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ساڈے وچ کیڑا اے کمال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا سارے عہدے داری اُتے انجے رکھیے سارے عہدے داری اُتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا. تھکے تو نہیں بیٹھے تسی؟ توجہ ہے بھی ماشاءاللہ. پھر انج نہیں بہنا بھی جی تسی دم کرانا ہے ٹھیک تھوڑا پیار نال بہنا. سارے عہدے داری اُتے انج رکھیے سارے عہدے داری اُتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ دی دین اتوں وار دیندا اے
جیڑا سب کچھ دی دین اتوں وار دیندا اے اونوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا اور نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدے نہیں سوال رکھیا غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے ساڈے وچ کوئی نہیں ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا سونے اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص ملک عثمان صاحب انہ دے رفقا تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے اللہ دے کار تشریف فرما ہو مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران جتنے آئے اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے حضرات جی وقار میرے ذمے جو موضوع لگایا گیا وہ ہے عظمت والدین میرے محترم بھائیوں والدین دی عظمت اور شان دے حوالے نال ایک گل ذہن اندر رکھو جس طرح اللہ تعالی نے ساڈے تے حج روزے زکوٰۃ نماز فرض کیتی ہے اسی طرح والدین دی خدمت والدین نال حسن سلوک کرنا بھی اللہ نے ساڈے تے فرض کیتا جس طرح حج زکوٰۃ نماز روزہ اللہ تعالی دی عبادت ہے اسی طرح والدین نال حسن سلوک کرنا نیکی کرنا بھی اللہ دی عبادت ہے لہذا اگر والدین زندہ نے انہاں دی خدمت کرو انہاں نال پیار کرو حسن سلوک کرو اگر والدین فوت ہو گئے نے تو پھر انہاں واسطے مغفرت دیاں دعاواں کریا کرو ماں باپ
انسان واسطے اللہ تعالی دی بڑی عظیم نعمت نے. دنیا دے جنے رشتے نے والدین تو ود کے مخلص رشتہ کوئی نہیں جو بے لوس تواڈے نال محبت کرن، اپنے تے تانوں ترجیح دین، خود نہ کھان مگر تانوں کھلان، خود اچھا لباس نہ پہنن مگر تانوں پہنان، ہر وقت انہاں دی دعا یہ ہوئے یا اللہ اگر انہاں دے مقدر وچ کوئی غم لکھے نے وہ ساڈے تے آ جان مگر انہاں تے نہ آن. اتنا مخلص شفقت اور محبت کرنے والا رشتہ اور کوئی نہیں. لہٰذا اگر ہے نے تے پھر انہاں دی قدر کرو. تسی علماء کولو سندے رہندے ہو والدین دی عظمت، والدین دے حقوق، والدین دی شان. میں تاڑے سامنے عرض کراں گا جڑا بندہ والدین دی خدمت کردا ہے، والدین دا احترام کردا ہے، والدین دی قدر کردا ہے، اللہ تعالیٰ اس بندے نو صلہ کی عطا کر دے. فائدہ کی ہوئے گا سانو والدین دی خدمت دا؟ بندہ لالچی ہے نا، بندہ کہندا ہے بھی میں محنت بھی کراں، میں خدمت بھی کراں تے مینوں بدلے چ کی لبنا ہے. بھائی میں تانوں دسنا ہے بھی تسی والدین دی خدمت کرو گے تو تانوں بدلے چ کی لبے گا. آؤ ذرا توجہ فرماؤ، والدین کی خدمت کا صلہ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو اللہ تعالیٰ نے فیصلہ کر دیتا ہے، مولا کائنات نے ایک قانون پاس کر دیتا ہے، اپنے بندیاں نو اللہ نے حکم جاری کیتا ہے. کس باب دا حکم؟ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو عبادت جدوں ہی کرنی ہے کلے اللہ دی کرنی ہے، کیونکہ اللہ نے تنوں پیدا کیتا ہے، تنوں بنان والا اللہ، کھلان والا اللہ، پہنان والا اللہ، دنیا دا نظام چلان والا اللہ. اللہ نے تنوں پیدا کیتا ہے. فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون.
اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الناس اعبدوا، فرمایا لوگو عبادت میری کریا کرو، خالقکم کیونکہ میں تانوں پیدا کیتا ہے، والذین من قبلکم کلیاں تانوں ہی نہیں بلکہ تواڈے تو پہلے بھی جنے گزرے انہاں نوں بھی میں ہی پیدا کیتا ہے، میرے عبادت گزار بن جاؤ۔ اللہ اکبر۔ حضرات محترم پہلا حکم اللہ دے رہے نے، فرمایا عبادت جدوں بھی کرنی ہے کلے رب دی کرنی ہے۔ اللہ اکبر۔ عبادت مالی ہوئے پھر بھی کلے رب دی، عبادت بدنی ہوئے پھر بھی کلے رب دی، عبادت قولی ہوئے پھر بھی کلے رب دی، بدنی عبادت یعنی جدوں بھی سجدہ کرنا ہے اللہ دی بارگاہ دی اندر کرنا ہے، مالی عبادت نظر نیاز جدوں بھی دینی ہے، صدقہ خیرات جدوں بھی دینا ہے، کٹا بچھا جدوں بھی دینا ہے، ایک رب دے نام تے دینا ہے۔ اللہ اکبر۔ اور جناب قولی عبادت حضرات محترم جدوں بھی پکارنا ہے، جدوں بھی جناب دعاواں منگنیاں نے، غیبی مدد دا سوال کرنا ہے، کلے رب کو سوال کرنا ہے، منت منوتی اللہ دی بارگاہ دے اندر رکھنی ہے، اے عبادت ہے تے عبادت کلے رب دی کرنی ہے، کسے غیر دی عبادت نہیں کرنی۔ تے دوسرے نمبر تے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین نال نیکی کرنی ہے، والدین نال احسان کرنا ہے، والدین نال حسن سلوک کرنا ہے۔ فیصلہ بادیو جان دیو قرآن پاک دے اندر کوئی 5 مقامات ایسے نے جتھے جتھے اللہ تعالیٰ نے پہلے عقیدہ توحید دی وضاحت کی تھی، پہلے اپنی وحدانیت نو بیان کیتا، تے بعد اندر اللہ نے والدین دی عظمت نو بیان کیتا، اے دونوں مسئلے ملا کے بیان کیتے۔ جان دیو اللہ تعالیٰ نے دونوں مسئلے کیوں ملا کے بیان کیتے نے، یہ دیاں کئی حکمتاں ہو سکتیاں نے مگر موٹیاں میری سمجھ اندر 2 گلاں دیاں نے۔ اللہ نے دونوں مسئلے ملا کے پتہ کیوں بیان کیتے نے؟ پہلی گل وے اللہ تعالیٰ عقیدہ توحید سمجھانا چاہتے نے، اللہ اپنی وحدانیت دا درس دینا چاہتے نے۔ حضرات محترم پتہ کیویں اے جڑا تہاڈا باپ ہے اینوں عربی زبان دی اندر اب بولیا جاندا ہے، اب تے اللہ رب العالمین دا نام رب ہے، الحمدللہ رب العالمین۔ اللہ رب ہے، رب دا معنی ہے پالنے والا تے اب دا معنی ہے پرورش کرنے والا۔ حضرات محترم توجہ کرے آجے، اللہ تعالی رب والا مسئلہ تے اب والا مسئلہ ملا کے پتہ کیوں بیان کر دے پینے؟ اللہ دسنا چاہتے نے میرے بندے جویں دنیا چ تیرا دوجا اب کوئی نہیں ایویں دوجا رب بھی کوئی نہیں، جویں دوجا اب کوئی نہیں ایویں دوجا رب بھی کوئی نہیں۔ جویں باپ دے معاملے چسی غیرت والے ہاں، کوئی بندہ نہیں کہے گا اے بھی میرا باپ ہے، او بھی میرا باپ ہے، اے بھی میرا باپ ہے، نہ ساڈی ماں دی غیرت گوارا کرے، نہ ساڈے بہن بھائیاں دی غیرت گوارا کرے، نہ ننیال والیاں دی نہ ددیال والیاں دی، ساڈی اپنی غیرت گوارا نہیں کر دی، اسی کسی اور نو اپنا باپ کہیے۔ اللہ فرماندے نے میرے بندے جویں اپنے باپ دے معاملے چ غیرت والا ہے، انج میرے معاملے چ بھی غیرت والا بن جا۔ جویں اپنے باپ نو چھڈ کے کسی اور نو تو باپ کہنا گوارا نہیں کردا، انج مینوں چھڈ کے کسی اور نو داتا بھی نہ آکھیا کر، مینوں چھڈ کے اور کسی نو دستگیر بھی نہ آکھیا کر، مینوں چھڈ کے کسی اور نو مشکل کشا تے حاجت روا بھی نہ آکھیا کر۔ کیویں تیرا باپ کے انج تیرا پالن ہار تیرا رب بھی کوئی۔ اللہ عقیدہ توحید دسنا چاہتے نے، اللہ اکبر، لہذا عقیدہ توحید اپناؤ، ایمان بنا لو۔ اور میں نے ایمانداری نال جواب دیا جے، اوے دسو سارے جگ نو بنان والا کونے، دسو سارے جگ نو بنان والا کونے، اے وکو وک صورتاں سجان والا کونے، دسو سارے جگ نو بنان والا کونے، بھئی دسو سارے جگ نو بنان والا کونے۔ لگی سی پیاس اسما
ایل ننی جان سی دوڑی صفا مروا تے مائی پریشان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروا تے مائی پریشان سی پھر پیرا تھلو زم زم چلان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے تے یارا ویر یوسف نو اتان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے یوسف نو کھو سٹن پائی پیا جاندا اے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندا اے یوسف نو کھو سٹن پائی پیا جاندا اے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندا اے پھر یوسف تے یعقوب نو ملان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے اللہ رب العالمین فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماندے نے عبادت میری کرنی ہے تے میری عبادت دے اندر کسے نو میرا شریک نہیں ٹھہرانا اللہ تعالیٰ نے اپنی توحید دا مسئلہ بیان کیتا ہے نال والدین دا مسئلہ بیان کیتا ہے تاکہ بندیاں نو سمجھ آ جائے جویں دوجا اب نہیں ہے ایویں دوجا رب بھی نہیں ہے پہلی حکمت تے دوسری حکمت کی ہے انہاں دونوں مسئلیاں نو ملا کے بیان کرن دی دوسری حکمت ہے حضرات محترم دنیا دا دستور بھی ہے اسی کسے بندے کول جائیے نا کسے بندے دے سفارشی بن کے جائیے تے طریقہ کار یہی ہوندا ہے پہلے بندہ اپنا تعارف کراندا ہے فلاں میرا نام ہے اے میرا سٹیٹس ہے فلاں میرا علاقہ ہے اے میرا مقام و مرتبہ ہے تے میں تینوں کہن واسطے ہیں بھائی فلاں بندے نال نیکی کرنی ہے فلاں بندے نال احسان کرنا ہے ذرا اون دے نال درگزر کرنی ہے پیار کرنا ہے اللہ فرماندے نے میرے بندے میں پہلے اپنی توحید دا مسئلہ تاں بیان کیتا ہے تاکہ تینوں پتہ لگ جائے تیرا رب تینوں کہندا پیا ہے تیرا پالن ہار تینوں کہندا پیا ہے تیرا مالک تے خالق تینوں کہندا پیا ہے والدین نال نیکی کرنی ہے والدین نال احسان کرنا ہے ماں باپ دا دل نہیں توڑنا ماں باپ نو تکے نہیں مارنے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ رب العالمین فرماندے نے میرے بندے جدوں تیرے والدین بوڑھے ہو جاون ایک موجود ہے یا دونوں ہی تیرے کول موجود نے فرمایا انہاں پھر خصوصی شفقتاں کرنیاں نے پھر خصوصی پیار کرنا ہے پھر انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا انہاں نو اوئے کہہ کے نہیں بلانا وے کہہ کے نہیں بلانا چڑکا نہیں مارنیاں اپنے والدین نو کیونکہ انہاں زندگی دے سارے سرمائے تیرے اُتے ہی لا چھڑے نے انہاں ساری زندگی دیاں جمع پونجیاں تیرے اُتے کھپا چھڑیاں نے انہاں اپنیاں جوانی تیرے اُتے کھپا چھڑیاں نے انہاں محنتاں کیتیاں نے تیرے واسطے انہاں مشقتاں کیتیاں نے تیرے واسطے انہاں دعاواں کیتیاں نے تیرے واسطے ہن والدین دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا جان دیو عربی زبان دے اندر ڈانٹ دا سب تو ہلکا جملہ اف اللہ نے او استعمال کیتا ہے قرآن پاک اندر کہ ماپیاں نو اف بھی نہیں کہنا اے دا معنی پتہ ہے کیجے توجہ کرے آجے مولانا عبدالسلام
السلام بن محمد رحمت اللہ تعالی علیہ تفسیر قرآن القرآن الکریم دے اندر لکھ دینے اسے آیت دے تحت لکھ دینے کہ اوف دا معنی کیے اوف دا مطلب ہے اللہ اکبر ایک بندہ ہے او مجرم ہے انہوں زنجیریں چ جکڑ کے لے آندا گیا ہے تے وقت دے جابر اور ظالم حکمران دی عدالت دے اندر کھڑا کر دیتا گیا ہے اے دی عدالت دے اندر اے مجرم جویں کمب کمب کے کھڑا ہوئے گا جویں جناب کمبدا تھر تھرام دی زبان نال بولدا ہوئے گا جویں دے تے دقت تاری ہوئے گی جویں دے تے خوف تاری ہوئے گا فرمایا اوف دا مطلب اے انج والدین دے سامنے بولنا ہے جویں مجرم ظالم بادشاہ دے سامنے بولدا ہے اتنا ادب اللہ دس دے پینے والدین دا اتنا حیا دس دے پینے اللہ تعالی والدین دا اوف دا سادے لفظاں دی اندر معنی سمجھاواں فیصلہ بادیو ایتھوں تہاڈی والدہ محترمہ نے تینوں گلایا کہ جا بیٹا جا بازاروں چیزاں لے کے آنا تہاڈے کول سواری بھی کوئی نہیں تانوں سرگودا روڈ تو جا کے چیزاں لے آنیاں پینیاں نے تسی او چیزاں لین گئے پیدل جناب تو چیزاں لے کے آئے تانوں گھنٹے 2 لگ گئے جان آن دے اندر تے تسی چیزاں لے آ کے اپنی امی نوں دے دتیاں نے تے ماں نوں یاد آیا پتر میں تے تینوں دہیں دا کہہ ہی نہیں سکی او دہیں تے رہ گئی ہے تے کھانا کیویں بنانا ہے پتر جا چھیتی جانا تے دہیں بھی لے کے آ ہونے دے کول سواری نہیں ہے اینوں دوبارہ جانا پینا ہے 2 گھنٹے دے پھر سفر پہ گئے اینوں پیدل ہن کی کرے گا ہونے دی زبان وچ جملہ نکلیا اوف دہیں رہ گئی ہے اے بھی لیانی پینی ہے اللہ اکبر اوف دا مانی ہے وے اوف بھی نہیں بولنا ماں دے سامنے اپنے ابو نو اوف دا جملہ بھی نہیں بولنا فرمایا جدوں بڈھے ہو جاننا پھر ماپیاں نو چڑکا نہیں مارنیاں اپنے ماں باپ نو مندا نہیں بولنا کیونکہ انہاں نے ساری زندگی تیرے واسطے کپا چھڈیے اللہ اکبر اج اسی نکیاں نکیاں گلاں تے جناب تیش اندر آ جانے ہاں تے ماں باپ نال بدتمیزی کرن لگ جانے ہاں ماں باپ نو چڑکا مارن لگ جانے ہاں ماں باپ نو تکے مارن لگ جانے ہاں نہ کریا کر اخے مولانا میں تھکیاں نہ باروں جناب محنتاں مزدوریاں کر کے تے میرا باپ مینوں 100 طرح دے سوال کرن لگ پیندا ہے میری ماں ایویں میرے سامنے گلاں کرن لگ جاندی ہے مینوں پھر غصہ آ جاندا ہے نہ کریا کر غصہ بعد دفعہ انج ہوندا ہے نا انج بندہ محنت کر کے شام نو گھر آیا نوجوان تے باپ ہن 4 پائی جوگا جو رہ گیا ہے ہن بابا جی دیاں سمجھاں پہلے ورگیاں نہیں رہ گئیاں نے ہن بابا جی دی سماعت بھی کمزور ہو گئی ہے تے بابا جی دی نظر بھی کمزور ہو گئی ہے تے بابا جی 4 پائی تے پہنے تے پوچھ دے نے پتر اے باہر اج بڑا شور سی کی مسئلہ بنیا ہے ساڈے کول ٹائم ہی تینج دینا موبائل نو اسی 20 گھنٹے ٹائم دینے ہاں تے ماں باپ نو 10 منٹ بھی نہیں دیندے ماں باپ دے کول بہنا تے انہاں نال گل کرنا ہی پسند نہیں کردے او ترس دئی رہ جاندے نے سانو او تڑپ دئی رہ جاندے نے ساڈی ملاقات نو اللہ اکبر ایویں جلدی جی گل کیتی بس اے مسئلہ بنیا سی اونے کیا پتر مینوں سمجھ نہیں آئی میرے کول بیٹھ جا مینوں ذرا پیار نال سمجھا گل کی ابا تینوں تے سمجھ آنی کوئی نہیں تینوں تے عقل آنی کوئی نہیں تینوں تے پتہ لگنا ہی کوئی نہیں میں تھکیا نہ مینوں ایویں پریشان نہ کریا کر مینوں غصہ نہ دلایا کر نا ویر اپنے باپ نو انج دے جملے نہ بولیا کر اپنی امی نو انج دے جملے نہ بولیا کر اللہ اکبر او دن یاد کر لیا کر اوے جدوں تیرا باپ تینوں کندھے تے چک کے بازار وچ لے کے جاندا سی تو 10 منٹ اندر اپنے باپ نو 100 طرح دے سوال کردا بابا جی لائٹاں کادے لئی چلدیاں پیاں نے اینے پکے کادے لئی لگے ہوئے نے بابا جی کیمرے کادے لئی لگے ہوئے نے ابو جی مولوی جی کی کہندے پے نے اینے بندے کادے لئی جمع ہوئے نے ابو جی سپیکر کادے لئی لگے ہے 10 منٹاں دے اندر 100 طرح دے تو سوال کیتے اوے سونیا تیرے باپ تینوں تھپڑ تے نہیں ماریا نا تیرے باپ نے تینوں تکا تے نہیں ماریا چک کے مسجد دے وچوں باہر تے نہیں سٹیا اللہ دی قسم فیصلہ با دیا میں تینج دے باپ ویکھے نے پتر گلاں تے گلاں ہی کری جاندا ہے پتر سوال تے سوال ہی کری جاندا ہے تے باپ اپنے پتر دا مت
متھا چوم کے مسکرا کے کہندا ہے ویکھو نا یار میرے پتر دیاں گلاں کڈیاں سونیاں نے ویکھو تے صحیح میرے پتر دے سوال کڈے پیارے نے ایدیاں بولیاں کڈیاں مٹھیاں نے اونوں تے تیرے تے پیار آن لگ جاندا سی تے تو غصہ کرن لگ جانا ہے ابا تینوں پتہ ہی نہیں لگنا تینوں عقل ہی نہیں ہوئے کنوں آنا ہے جنہیں تینوں عقل سکھائی ہے انہوں آدھا پیا ہے اور جنہیں تینوں بولن دا وال دسی ہے تو انہوں آنے تینوں بولنا نہیں آدھا جنہیں تینوں اٹھن تے بین دے طریقے سمجھائے نے انہوں پیا نے تینوں گل کرن دا پتہ نہیں نہ کریا کر اپنے والدین نے جدیاں گلہ آخر لہ تو تے ان مردہ ہی نہیں تے میرے مگروں لیندہ ہی نہیں اب آپ تینوں تے بیماریاں ہی نہیں لگیاں بیماریاں دا کر تانے نہ ماریا کر اپنے باپ نو گلہ نہ سنایا کر اپنی ماں نو اوے دشمن آپ دے تیر تے تلوار بھی ایڈی تکلیف تیرے والدین نو نہیں دین دے جنی تکلیف تیری زبان دے تیر تیرے والدین نو دین دے نے ماں باپ بیماریاں نل نہیں مردے فیصلہ با دیا ماں باپ اپنی اولاد دے تانیاں نالی مر جاندے نے ماں باپ حضرات محترم دنیا دیاں سٹنا تے چوٹا تے حادثیاں دے نال نہیں مردے ماں باپ اولاد دے دکھاں دی وجہ کر کے مر جاندے نے اولاد دیاں فکران دی وجہ کر کے مر جاندے نے تانا نہ ماریا کر تو بیماریاں دا کار بنے اوے تیرا باپ مریض ہے میں نہیں بنے آپ تیرے دکھائیں نو مریض بنا چھڑے آئے تیریاں ٹینشن لے لے کے شوگر دا مریض بن گیا تیریاں پریشانیاں لے لے کے تیری ماں بیماریاں دا کار بن کے رہ گئی تے تو تا نہیں مارن لگ گیا اپنے والدین نو نہ سونیا انج نہ کریا کر اپنے والدین دا دل نہ توڑیا کر اللہ فرما دینے اما یبلغن عندک الکبر احدہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ فرماتے نے شفقت دے بازو کھولنے نے نہ واسطے آجی دے بول بولنے نے عزت دے بول بولنے نے نہ واسطے اللہ اکبر والدین نو تانے مینے نہیں مارنے والدین نو گلہ نہیں سنانیاں اللہ اکبر پیار کرنے اپنے ماں پیاں دے نال محبت کرنی اپنے ماں پیاں دے نال اے ماں پے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہ کے کیویں اولاداں نو سی پالیا آج اسی بڑھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے آپے سک جان دیاں اکھیاں بھی رو رو کے آپے سک جان دیاں دکھ ساری دنیا دے جولی وچ پان جولی وچ پاندیاں او نہ 6 بچے سنبھال لے محنتاں کر کے 6 جوان نے آج نہ کڑو امی نہیں سنبھالی جا رہی 6 جوان نے آج ابا جی نہیں سنبھالے جا رہے ابا مہینہ وڈے کو رہ کے آیا کر ابا مہینہ تو چھوٹی کو رہ کے آیا کر امی تو فلان دے کول مہینہ رہ کے آیا کر شرم نہیں آندی تینوں حیا نہیں آندا انج دیاں گلاں کرن لگیاں اوے 6 بچے سنو نہ تے نہیں کدی آکھیا سی تسی مہینہ گوانڈیاں میں رہ کے آ جاؤ مہینہ فیصلہ بادیو سائی وال والیاں کو رہ کے آ جاؤ نہیں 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 او کہندے سن کوئی گل نہیں آج اسی نہیں کھاندے مگر انہوں کھوا دینے ہاں کوئی گل نہیں وقت گزر جائے گا اللہ اکبر حضرات محترم دکھ سکھ سے کے کیویں اولاداں نو سی پالیا آج اسی بڑھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے
आपे सुक जांदियां अखियां भी रो रो के आपे सुक जांदियां दुख सारी दुनिया दे झोली विच पांदियां झोली विच पांदियां धी परदेस विच जदों दुखी होंदी ए घर विच मां बह के कली कली रोंदी ए कली कली रोंदी ए ओए दिलां दियां तारां किवें दिलां दियां तारां किवें आपे जुड़ जांदियां दिलां दियां तारां किवें आपे जुड़ जांदियां दुख सारी दुनिया दे झोली विच पांदियां झोली विच पांदियां वालिदैन नाल नेकी करनी है जदों बूढ़े हो जाण बिलखसूस फिर इन्हां दे सामने उफ दा जुमला भी नहीं बोलना सुनिया इन्हां नाल प्यार करना है मुहब्बत करनी है वालिदैन दे नाल हाँ हुण जरा तवज्जो करिया जे जेड़ा बंदा अपने वालिदैन नाल प्यार करदा है वालिदैन नाल उसने सलूक करदा है वालिदैन दा अदब एहतराम करदा है उस बंदे नूं अल्लाह सिला की करनगे उस बंदे नूं फायदा की लभेगा फैसला बादियो गौर करे जे तवज्जो करे जे हजरात मोहतरम मेरे समेत तुसी जिन्ने जवान बैठे जे साडी सारियां दी ये ख्वाहिश है कि साडी औलाद साडी ताबेदार बने साडी औलाद साडी फर्मा बरदार बने साडी औलाद साडी नाफरमानी कदी ना करे असी सारे चाहने अल्लाह अकबर वीर जी अगर चाहना कि तेरी औलाद तेरी ताबेदार बन जाए ते तू अपने मापियां दा ताबेदार बन जा चाहने तेरी औलाद तेरी फर्मा बरदार बन जाए तो अपने वालिदैन दा फर्मा बरदार बन जा क्योंकि दुनिया मकाफात अमले सुनिया इत्थे जिवें दा सलूक तू मापियां नाल करना है उंज दा सलूक तेरी औलाद ने तेरे नाल करना है अल्लाह अकबर हज़रात मोहतरम तवज्जो करे जे गौर करे जे एक वीडियो दे अंदर फेसबुक पे मैं वेखिया ओने शायद लोगों नूं समझाण वास्ते वो वीडियो बनाई एक छोटा जिहा बच्चा है 6-7 साल दा वो कापी पेंसिल लैके आउंदे ते मकाम दा नक्शा बनांदा पिया है ते इंज करके जनाब ओदा बाप भी करीब आके बह गया कहंदा पुत्र की करदा पिया है आंदा बाबा मैं कल नूं जवान होवांगा मैं नौकरियां करांगा मैं पैसे कमावांगा ते मैं इंज दी कोठी बनानी है मैं इंज दा महल तैयार करना है हुण बाप बड़ा खुश हो रहा है दिल अंदर लै मेरा पुत्र ते 7 सालां दा ही इंजीनियर बनया बैठा है हुण इन्हां सोचां लग गईयां अच्छा पुत्र बना नक्शा मेरे सामने उन्हें बड़ा खूबसूरत नक्शा बनाया मकान दा 3 कमरे बड़े सोहने सोहने बनाए 4 दीवारी भी बनाई गेट भी लगाया पुत्र बन गया नक्शा अब्बा जी बन गया नक्शा अच्छा बेटा मेन कमरा सब तू सोहना कमरा किदा है कहन लगा बाबा मेरा और किदा होना है अच्छा पुत्र नाड़ वाला किदा है आंदा अब्बू जी ये मेरी बीवी दा मेरे बच्चियां दा कमरा फिर पुत्र तीसरा ते मेरे वास्ते बनायागा नहीं नहीं बाबा ये ते मैं अपने दोस्तों वास्ते गेस्ट हाउस बनाया है ये ते मैं अपने यारां वास्ते बनाया सज्जन आएंगे मैं गप्पा लावांगा उन्होंने आराम करया करांगा बैठा करांगा अच्छा पुत्र ते मेरा कमरा ही कोई नहीं बना मैं जिंदगी दा सारा सरमाया ही तेरे उत्ते लाई जाना वा पुत्र ते मेरा कमरा ही नहीं हो बनाया आंदा मैं भुल गया बाबा पौने बना देने उन्हें किताब पेंसिल पकड़ी ते बाहर जरी गेट वाली दीवार है ओदे नाल एक उल्टी जी लकीर मारी लो बन गया बाबा तुहाडा भी कमरा आंदा पुत्र अपने एडे सोने तैयार कीते नहीं ते मेरे वास्ते इंज उल्टी लकीर मारिए क्या मैनू झोपड़ी बना के देवेंगा क्या मैनू कुल्ली ला के देवेंगा बाहर अपने नाल कमरा नहीं बनाया बाहर दीवार नाल बनाया है पुत्र एक ही करदा पिया है मैं ते तेरे वास्ते हराम हलाल दी तमीज भी भुलिया फिरना वा ते तू मेरे नाल कल नू जवान हो के इंज करना है की पिया करना है पुत्र ते जेड़ा जुमला उस बच्चे दी जबान विचों निकलिया फैसला बादिया अल्लाह करे तेरे दिल ते असर कर जाए तू मां बाप दा ताबेदार बन जाए वो बच्चा कहंदा बाबा एडा परेशान क्यों पियोंदे हो इन्ना ताज्जुब काबिली पर करदे हो क्या मैं नहीं वेंदा कि मेरा दादा किथे आराम करदा है मैं नहीं वेंदा मेरी दादी किथे आराम करदी आप इस वाले कमरे च सौण वालिया ते बाप नू डंगरां वाले वाड़े सवाण वालिया तेरी औलाद तेनू वेखदी पई है आप चंगे बिस्तर इस्तेमाल करन वाले
والیا تے باپ نو پرانے تپڑ دین والیا آپ اچھے برتن استعمال کرن والیا تے ماں نو پرانیاں چنگیراں دین والیا تیری اولاد تینوں ویکھدی پئی ہے آپ اچھا لباس پانا ہے بیوی نو اچھا پہنانا ہے بچیاں نو اچھا پہنانا ہے تے ماں باپ دی واری تیرے کول پیسے ہی کوئی نہیں ہوندے اللہ اکبر تیری اولاد تینوں ویکھدی پئی ہے جویں تو ماپیاں نال کردا پیا ہے کل تیری اولاد تیرے نال انجی پیش آئے گی لہذا چاہنا کہ میری اولاد میری فرما بردار ہوئے تو اپنے ماپیاں دا فرما بردار بن سونیا ماں باپ دا قدردان بن جا ہن یہی مسئلہ میں تانوں اللہ دے قرآن وچ سمجھان لگا وا اللہ دے نبی جد الانبیاء سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر حضرات محترم اللہ دے برگزیدہ پیغمبر نے جد الانبیاء نے مگر آپ دا جڑا باپ ہے وہ مشرک ہے پکا مشرک ہے وہ جناب بتاں نوں بناوندا ہے پھر منڈی وچ ویچ کے آندا ہے اے تہاڈا مشکل کشا اے تہاڈا حاجت روا اے تہاڈا دستگیر اے تانوں روزیاں لے کے دے گا اے تانوں لاداں لے کے دے گا انہیں منڈی بنائی ہوئی ہے انہیں فیکٹری بنائی ہوئی ہے الہ بنان دی اللہ اکبر تے نبی ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے معاہد نے توحید پرست نے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو عقیدہ توحید دی دعوت دیندے پے نے اوے نمازی باپ دا ادب نہ کرن والیا تہجد گزار باپ نو تکے مارن والیا اے ویکھ نبی ابراہیم نے اپنے مشرک باپ نو اللہ دے دشمن نو دعوت دتی ہے توحید دی تے کس انداز نال دتی ہے اللہ اکبر حضرت ابراہیم فرماندے نے یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے میری ابو جی اے میرے والد گرامی اے میرے پیارے بابا جان اے میرے والد محترم میں تانوں دسدا پیاں وا اے جنہ بتاں دے پیچھے تسی بابا لگ گئے جنہ بول دے نے نہ سن دے نے نہ ویکھ دے نے کسے کم نہیں آن گے بابا اللہ نے مینوں علم عطا کیتا ہے ابو جی تسی میری پیروی کرو میں تانوں صراط مستقیم ول لے جانا ابو جی مینوں ڈر لگدا ہے تسی شیطان دے ساتھیاں وچوں نہ ہو جاؤ تے اللہ دا غضب نہ تواڈے تے نازل ہو جائے ابو جی بابا جی والد محترم والد گرامی ادب دے جملے بولے پیار دے جملے بولے حیا والے جملے بولے کدے واسطے مشرک باپ واسطے اللہ اکبر مشرک باپ نو ہی ادب نال دعوت پہ دے دینے حضرات محترم اس ادب دا اس حیات اس قدر دا رزلٹ پتہ ہے کی نکلیا آج 85 سال دی عمر اندر نبی ابراہیم اللہ کو سوال پہ کر دینے تے فرمان دینے رب حبلی من الصالحین اللہ سونیا کائنات دیا ربا اللہ سونیا میں بڑھا ہو گیا ماں اللہ سونیا میری آڈیاں کمزور ہو گئیاں نے اللہ میں نے ایک بردبار بیٹے دی ضرورت ہے اللہ نے ایک تے صابر پتر دی ضرورت ہے تے اللہ تعالیٰ فرمان دینے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ اے میرے نبی ابراہیم ویکھیا جے رزلٹ ملن لگا ہے اللہ فرمان دینے میرے ابراہیم تو ساڈے کول پتر منگیا ہے تے سانوں پتہ ہے تو جوان ہے جڑا مشرک باپ نو ابو جی والد محترم والد گرامی ادب نال حیا نال بلاندا سی لے ابراہیم ساڈے کول پتر منگی آئی اسی تیرے باپ دے تیرا جے تو جڑا اوندا ادب کیتا ہے او دا تینوں صلہ انج دا دینے آ فبشرناہ بغلام حلیم یا ابراہیم باپ دے ادب دا صلہ تینوں دتا پتر بھی انج دا دیاں گے زمین تے لٹا کے او دے گلے تے چھری بھی چلا چھڑے گا تے اف دا جملہ نہیں بولے گا رزلٹ نکلیا کہ نہیں نکلیا صلہ لبیا کہ نہیں لبیا تے گلاں باتاں ہی نہیں بھائی فلما بلغ معه السعي قال یا بنیا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے بیٹے اسماعیل جنہوں دوڑن پجن دے قابل ہو گئے اے ویکھیا جے تھپڑ مارن دی گل نہیں گھروں کڈن دی گل نہیں بھائی جائیدادوں بے دخل کرن دی گل نہیں پسند نہ پسند دی شادی دی گل نہیں ہو رہی ہے تھے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے پتر میں خواب ویکھیا میں تینوں ذبح کرنا اللہ واسطے تے پتر نے یہ نہیں آکھیا بھی اس دن واسطے جمعیا سی
ਪੁੱਤਰ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਮਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਜੰਗਲ 'ਚ ਛੱਡ ਗਿਆ ਸੀ, ਹੁਣ ਮਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਬਣਨ ਲੱਗਾ ਤੇ ਹੁਣ ਮੈਨੂੰ ਮਾਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। हाय हाय, ये फैज़ान नज़र था या मकतब की करामत थी। सिखाए किसने इस्माइल को आदाब फरजंदी। नबी इब्राहीम अलैहिस्सलाम फरमाते ने फलम्मा बलग माहु साय क़ाल या बुनय्या इन्नी अरा फिल मनामि अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा। फरमाया मेरे बेटे इस्माइल, अल्लाह दा हुक्म है, मैं ख्वाब वेखना मैं तेनू अल्लाह वास्ते ज़िबा पिया करना वा। हाय मैं कुर्बान जावां जवान पुत्र इनू कहंदे नी, इनू बेटा कहंदे नी, इनू लखते जिगर कहंदे नी, इनू बाप दा अदब ते हया करने वाला कहंदे नी। हजरत इब्राहीम ने अपने बाप नू अब्बू जी कहा सी, अज हुण पुत्र बोले अजे ते पता है की कहंदा है, कहंदा या अबतिफाल माँ तुमर सताजिदुनी इंशा अल्लाहु मिनस साबिरीन। पुत्र कहन लगा ए मेरे अब्बू जी, ए मेरे बाबा, ए मेरे वालिद गिरामी, प्यारे बाबा जान, जो अल्लाह दा हुक्म है तुसी कर गुजरो। अल्लाह चाया मैं सबर वालियां विचों होवांगा, मैं हौसले वालियां विचों होवांगा। अल्लाह अकबर। हो सोहणियो वीरो, ए वेखिया जे बाप दा अदब कीता नबी इब्राहीम अलैहिस्सलाम ने, ते अल्लाह ने किन्ने अदब बड़ा पुत्र दिता है, किड्डा फरमाबरदार बेटा दिता है, जिहड़ा जान देण नूं भी तैयार हो गया है अपने बाप वास्ते। लिहाजा मेरे मोहतरम भाईओ तवज्जो करिया जे, गौर करिया जे, अपने वालिदैन दा दिल नहीं तोड़ना, इन्हां दा अदब करना है, इन्हां नाल उसने सलूक करना है। तुहाडी औलाद तुहाडे नाल चंगा सलूक करेगी। वालिदैन दी खिदमत दा पहला सिला ते दूसरे सिले ते गौर करिया जे, दूसरा सिला की लभेगा मां बाप दी कदर करन दा। अज साडा सब तू वड्डा मसला रोजगार दा मसला है, सब तू वड्डी टेंशन। अखे यार की करिए, रोजगार ही साडे कोल कोई नहीं, बड़ी परेशानी है। सब तू वड्डी टेंशन सानू ये लगी है, खाना किथों है, जायदाद ही कोई नहीं, साडा कारोबार ही कोई नहीं। कदी उस चौधरी दे पैर फड़दा है, कदी उस नंबरदार दे पैर फड़दा है। चौधरी जी मेहरबानी करो, ओए लोकां दे पैर फड़ने वाले आ, कदी अपने अब्बू दे कदम दबाया कर, कदी अपनी अम्मी दे कदम दबाया कर, ते वालिदैन कोलों दुआवां लिया कर। तैनू पता है बाप दी दुआ औलाद दे हक अंदर अल्लाह रादी नहीं करदा। अपने वालिदैन दी खिदमत करके दुआवां लिया कर, अल्लाह ताला तेरा ये मसला हल कर देणगे। वैसे भी नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा तुहाडे विचों चाहंदा है कि अल्लाह ताला मेरी उम्र च भी बरकत पा देवे, अल्लाह मेरे रिज़क च भी बरकत पा देवे, ओनू चाहिए वालिदैन दी खिदमत करिया करे, वालिदैन नाल हुस्ने सलूक करिया करे। एक हदीस दी अंदर आंदा है कि ओनू चाहिए सिला रहमी करिया करे। अगर सिला रहमी वाली हदीस भी ले लो तो सिला रहमी दे सब तू पहले ते सब तू बड़े हकदार तुहाडे वालिदैन ही बनदे ने। वालिदैन दी खिदमत करिया कर, अल्लाह ताला तेरी उम्र भी वधा देणगे, अल्लाह तेरा रिज़क भी वधा देणगे। वालिदैन नाल प्यार करिया कर, वालिदैन कोल बैठिया कर, वालिदैन नू टाइम दिया कर, वालिदैन दी खिदमत करिया कर, अल्लाह तेनू खैरां नाल नवाज देणगे। अल्लाहु अकबर। ओए आ उमर दराज़ी दा तेनू राज मैं दस जावां, आ उमर दराज़ी दा तेनू राज मैं दस जावां। माँ बाप दी खिदमत कर तेरियां वध जानियो सावां, माँ बाप दी खिदमत कर मेरी गल नू भुलावी ना, कदी मां नू रुआवी ना, कदी मां नू रुआवी ना, मेरी गल नू भुलावी ना, कदी मां नू रुआवी ना। जे बाप दुआ कर दे, ओ जे बाप दुआ कर दे, टल जान बलावा। माँ बाप दी खिदमत कर, किड्डा सोहना ओ वेड़ा जिथे माँ बाप दा डेरा है, जिथे
जिथे मां बाप दा डेरा है जिंदे नहीं बैठा कर कोल बैठिया कर टाइम दिया कर उन्हां दियां गल्लां सुनिया कर ते अपनियां नूं सुनाया कर। साडे कई नौजवान इंजदे ने कमाइयां करन बाहरले मुल्कां नूं निकले ते 10-10 साल वापस ही नहीं आए ते मां तरसदी मर गई बाप तड़पदा ही मर गया। की फायदा तेरियां इन्हां कमाइयां दा कि तू बाप दा जनाजा ही ना पढ़ सके, की फायदा ओ तेरियां इन्हां रोजियां दा जे तू मां दा चेहरा ही ना वेख सके। तां ओए थोड़ा कमा लिया कर वालिदैन दे लागे रिया कर, थोड़ा खा लिया कर वालिदैन दी खिदमत करिया कर, अपने अपने वालिदैन दे करीब रिया कर, इन्हां नाल प्यार करिया कर। अज तेनू मोबाइल तो ही टाइम नहीं लभदा ओए अपने मोबाइल ते 15-15 घंटे लाण वालिया कदी वालिदैन कोल भी 2 घंटे बैठिया कर, इन्हां दे भी दुख सुन लिया कर। ये तरसदे ही रहिंदे ने तेनू वेखण नूं, ये तड़पदे ही रहिंदे ने तेरे नाल गल करन नूं, तू बहंदा ही नहीं, तू गल सुनदा ही नहीं। अज जींदे नहीं कदर कर, नहीं तां मेरी तरह जाके कबरां ते जाके टाई मार के रोएगा मगर तेनू वालिदैन दीयां गल्लां नहीं सुणनगियां उदों। अज जींदे नहीं मां बाप दे कोल बैठिया कर, प्यार करिया कर वालिदैन दे नाल। अल्लाहु अकबर। मैं जाना वन अपने गाँव ते मैं अपने बाप वाले कमरे च बह के कला बाद दफा रोन लग पैना वा। इत्थे मेरे अब्बू जी बैठे होंदे सन, इत्थे मेरे अब्बू जी लेटे होंदे सन, इत्थे बह के मैनू थापड़ियां मार के दिलासे देंदे सन, पुत्र अल्लाह ताला तेनू बड़ियां बरकतां देनियां ने। इत्थे मुसल्ले ते नमाज पढ़ के मेरे वास्ते दुआवां करिया करदे सन मगर ओ लम्हात हुण मैनू दोबारा नहीं लभदे। ओ बाप दीयां शफकतां ते मुहब्बतां ते दुआवां मैनू दोबारा नहीं लभदियां। तुहाडे जींदे ने तुसीं क्यों नहीं कदर करदे वालिदैन दी? वालिदैन दा नाल प्यार करिया कर, मुहब्बत करिया कर। ओए किड्डा सोहना ओ वेड़ा ए जिथे मां बाप दा डेरा है, जिथे मां बाप दा डेरा है। लंदन दी अदालत दे अंदर एक बाप ने अपने बेटे ते केस कर दिता है, बेटे नूं बुला लिया गया। हाँ जी आई साहब दसो की मसला है? उन्हें कहा जी मेरा बेटा मैनू खर्चा नहीं देंदा, मैं पालिया पोसिया मैं जवान कीता, मैं मेहनत की खर्च किया है देते मैनू खर्चा नहीं देंदा। उन्हें पुत्र नूं बुलाया, बाप नूं खर्चा क्यों नहीं देंदा? आंदा जी जरूरत ही केड़ी है, मेरा बाप करोड़ांपति आदमी है, बड़ा पैसा है दे कोल। अल्लाहु अकबर। उन्हें पूछया बाबा जी इवें ही गल है? आंदा हाँ मैं करोड़ांपति, फिर केड़ी गल है? ये मेरा पुत्र नहीं, मैं पालिया नहीं, मैनू खर्चा दिया करे। उन्हें क्या चलो अब्बा जी दसो कितना खर्चा चाहिए है? आंदा है बस 2 दिनार मैनू दे दिया कर महीने बाद। बंदे हसन लग गए। जज कहन लगा बाबा जी 2 दिनारां वास्ते पुत्र नूं तुसीं कटहरे अंदर ले आंदा है ते जज बाबा रो के कहंदा जज साहब मेरी गल ते तुसीं गौर नहीं कीता, मैं इनू 2 दिनार पता है किंज आखे ने, मैनू भावें महीने बाद 2 दिनार दिया करे पर मेरी शरत है मैनू आप मिल के देने सू, आप मेरे को आके देने सू। उन्हें कहा बाबा जी गल की 2 दिनारां दी? आंदा साल गुजर जाते ने मैनू चेहरा ही नहीं विखांदा, साल गुजर जाते ने मैनू इहदी शक्ल ही नजर, मैं की करना इहदियां दौलतां ते कोठियां ते बिल्डिंगां ते गड्डियां नू जे मेरा पुत्र ही मैनू नजर ना आवे, मेरा बेटा ही मेरे कोल ना बवे। अल्लाहु अकबर। हजरात मोहतरम वालिदैन कोल बैठिया कर, प्यार करिया कर, इन्हां दियां गल्लां सुनिया कर, इन्हां गल्लां सुनाया कर। किड्डा सोहना ओ वेड़ा ए जिथे मां बाप दा डेरा है, जिथे मां बाप दा डेरा है। मां बाप तू वादे के नैयों गूड़ियां छावां आ उमर दराजी दा। इथे मर जाना तो फिर 40 देगा लाई बैठा है। आंदा मैं प्यो दी मैयत नूं सोहणिया करना है, महल्ले च पता लगे फलां दा प्यो मरिया भाई 40 देगा ते जिंदगी च उन्होंने दुआई नहीं लैके दित्ती। हुण लोकां नूं वखाण नूं, नक रखण नूं, खानदान नूं वखाण नूं, चौधर जमान नूं 50 देगा बनाई बैठा है। हुण जनाब मटन दियां देगा पकियां पईयां ने अब्बे मरण ते उदों जदों जींदा सी उदों तूं उहनूं कुरान पढ़न वास्ते उहने कहा सी मैनूं ऐनक लै दे, तूं ओह नहीं लैके दित्ती। वो सिसकदा मर गया, बीमारियां दे अंदर मर गया, दवाइयां दे दुखों मर गया। अज चौधरी बनया बैठा है। MNA आया सी मेरे बाप दी वफात ते। की करना मैं तेरियां इन्हां दौलतां ते चौधरां ते तेरियां देगां ते तेरे खाणियां नूं जे जिंदगी च तेरे बाप नूं तेरे कोलों सुकून ही नहीं लभ्या।
قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ یہی گل تانوں سمجھا رہے سن کہ جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے ہن تصویراں لائی کھڑوتا ہے ہار پائی کھڑوتا ہے پھول سٹدا ہے قبراں تے جا کے پھول داڑاں سٹ کے آندا ہے تے دیگاں پکاندا ہے تے سالانہ ختم دواندا ہے اوئے جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے تدبیراں دے چارے ادوں نہیں چل دے جدوں تیر وجن تقدیراں دے جدوں تیر وجن تقدیراں دے جدوں ساواں دی ڈوری ٹٹ جانی اس جگ دی کہانی مک جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا نہیں کم آنا جاگیراں نے جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے تو رو رو خاک نو چھانے گا کلا بہ کے واجاں ماریں گا انہیں مڑ کے یارا آونا نہیں او نہ مڑ کے ویرا آونا نہیں انہ موت دیاں راگیراں نے جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے پچھوں نہیں ہسنا تصویراں نے باپ سراں دے تاج نے خندے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی بھائی بائیاں دے دردی خندے تے بھائی بائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں شام پئی میاں دیگر ویلا تے پنچھی گھراں نوں آئے او نہیں آندے پھر محمد موت جنہوں لے جائے تو جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے والدین دی خدمت کریں گا اللہ تیرے رزق اچ برکت پا دین گے صحت والی لمبی عمر اللہ عطا کرن گے تیسرا فائدہ والدین دی خدمت دا آج ساڈے کول کوٹھیاں وی نے گڈیاں وی نے آج ساڈے کول بینک بیلنس وی ہے مگر ساڈے کول جناب پریشانیاں سانو ساہ ہی نہیں لین دیندیاں ٹینشناں تے دکھاں چ گھیرے پیاں اوے سونیا میں سچی گل کردا پیاں علماء دی موجودگی اندر میں سمجھنا دنیا دا کوئی ایسا دکھ ہے ہی کوئی نہیں جڑا والدین دی خدمت دے سلے چلا تیرا دور نہ کر چھڑے اللہ اکبر دکھاں تو نجات چاہنا ہے والدین دی قدر کریا کر والدین دی خدمت کریا کر اللہ تیرے سارے دکھ دور کر دین گے میں نہیں کہہ رہا صحیح بخاری پڑھ کے ویکھ نبی پاک علیہ السلام نے فرمایا 3 بندے بنی اسرائیل دے 3 بندے سفر اندر جا رہے نے آندھی آ گئی طوفان آ گیا یہ بندے ایک غار چ داخل ہو گئے اللہ اکبر اتو ایک پتھر ٹوٹیا تے غار دا دروازہ بند ہو گیا انہاں دا لاک ڈاؤن ہو گیا بندے اندر قید ہو گئے فون دی سہولت نہیں باہروں لنگن والے دا کوئی پتہ نہیں کی کریے مار جاواں گے ساڈی اولاد نو ساڈا پتہ بھی نہیں لگے گا کی کریے ہن کی بن سکدا ہے کہندے نے رب نو واجاں مارنے ہاں مشکل کشا اللہ ہے اللہ نے مدد کرنی ہے اپنی زندگی دا کوئی ایسا عمل اللہ دی بارگاہ چ پیش کریے جڑا خالصتاً اللہ واسطے کیتا ہے ایک بولیا تے کہندا اللہ سونیا مینوں ایک نوجوان عورت نے برائی دی دعوت دتی گناہ
गुनाह दी दावत दी। अल्लाह सोने मैं डर गया तेरी जात तू, मैं बुराई ना की। अल्लाह मेहरबानी कर साडी जान बचाए तू। एक कहंदा अल्लाह जी मैं तुहाडी रदा वास्ते पूरी दी पूरी मजदूरी वापस लौटाई, अल्लाह मेहरबानी कर। ते तीजा कहन लगा अल्लाह जी तुसी जानदे हो ना मैं जवान ते मेरे वालिदैन बूढ़े, अल्लाह जी तुहानू पता है ना मैं माँ बाप की खिदमत तुहाडी रदा वास्ते बड़ी करना वा। अल्लाह जी मैं गरीब बंदा वा, मैं बकरियां चराण वाला बंदा, मैं बकरियां चराण नू जाना वा ते जदों वापस लैके आना शाम नू ते बकरियां दा दुध लैके आना ते पहले दुध मैं बच्चियां नू नहीं, बीवी नू नहीं, हमसायां नू नहीं, रिश्तेदारां नू नहीं, पहले मैं दूध अम्मी नू पिलाना वा, पहले मैं अपने अब्बू नू पिलाना वा। अल्लाह जी बाप दे अंदर सारियां नू। एक दिन अल्लाह सोने मैं बकरियां चरांदा दूर चला गया वा ते जदों रात नू देर नाल वापस दुध लैके आया ते वेखिया अम्मी सुती पई है, मेरे अब्बू सुते पे ने ते मैं दूध लैके उन्हां दी सरांदी खड़ा हो गया। बच्चे कहंदे ने बाबा अज मापे सौ गए ने तुसी सानू दुध पिला दियो, अज दादी दादा आराम पे करदे ने तुसी सानू दूध पिला दियो। अल्लाह जी मैं खड़ा रहा, मैं अपने बच्चियां नू दुध नहीं पिलाया। मेरी बीवी भी कहती मेरे सिर दे ताज सानू दे दियो दूध, कल दी कल नाल वेखी जाएगी। मैं क्या ना बीबी तैनू नहीं पता पर मैनू चंगी तरह याद है, मैं खाना नहीं सी खांदा ते मेरे बाप नू चैन ही नहीं सी आंदा, मेरे हलक चो लुकमा थले नहीं सी जांदा ते मेरी मां नू आराम ही नहीं सी आंदा। मैं भुखा होंदा सी ते उन्हां दियां नींदां ही आराम हो जांदियां सन, तैनू गल्लां ही भुल जांदे। पता नहीं किवें तेरा दिल करदा है चीज़ां छुपा के ले जा के अपनी बीवी दे कमरे च बह के खा जाना है ते बच्चियां नू कहना दादी नू पता ना लगन दिया जे, दादी नू खबर ना होण दिया। पता नहीं तेरे कोल कितों हौसले आ गए ने कि माँ बाप नू सुत्तियां चढ़ के तू आप चीज़ां बह के खा जाना है। अल्लाह दिया बंदिया तेनू माँ बाप दियां शफकतां ही भुल गईयां, तू माँ दे सामने जिद ला लई अम्मी जी मैनू ये चीज़ चाहिदी है ते हुणे चाहिदी है, मैं जरूर लैनी। उन्हें कहा पुत्रा मेरे कोल कोई नहीं पैसे आंदा, मैं लैनी, मैं बोलना नहीं तेरे नाल, मैं घर नहीं आना, मैं रोटी नहीं खानी। अच्छा पुत्र तू बह मैं कुछ करनी आ। ओ जाके चौधरियां दे कपड़े सारा दिन धोंदी रही ते नंबरदारां दे बर्तन धो के आई वापस तेरे वास्ते चीज़ां लैके। लै पुत्र तू रुसिया ना कर मेरी जान, मेरे जिगर दा टुकड़ा, नाराज ना होया कर मेरे नाल, तू अपने खिलौने लै ले, अपनियां चीज़ां लै ले। ओए बाप तेरा यारां नू मिलण वास्ते गया है, उत्ते 400-500 किलोमीटर का सफर करके उन्हें जांदी वार चीज़ां लैके दित्तियां। लो जी ए चीज़ां लै लो, रस्ते च लंबा सफर खांदे जाया जे। तेरे बाप नू रस्ते च भुख भी लगी मगर उन्हें ना खाधी। आंदा मेरे पुत्र नू चंगी बड़ी लगदी है, ये मेरी बेटी नू बड़ी पसंद है। 500 किलोमीटर का सफर तेरे बाप ने भुखियां कीता, वो चीज़ां संभाल के तेरे वास्ते ले आया। घर आया तू दौड़ के आया बाबा मेरे वास्ते की ले आंदा है। तू चुकिया छापर ते अंदर कमरे च चला गया, खान लग गया, वेखण लग गया। ये ते पुछिया ही नहीं अब्बा जी पानी पीना है कि नहीं पीना, अब्बा जी तुसी भी कुछ खादा कि नहीं खादा। वो तेनू वेख के ही खुश होई जांदा ते मुस्कुराई जांदा, मेरे पुत्र नू खुशी लभ गई है, मैं चंगा होया चीज पुत्र वास्ते। ओदा ते हौसला ही ना पिया एडे सफर च मैं आप खा लवां ते कोई गल नहीं पुत्र दी खैर है। ओए वीरिया तू पता नहीं किवें लुक के चीज़ां खा जाना है, वालिदैन दा क्यों नहीं तू ख्याल करदा। कहंदा ना बीबी मैनू चंगी तरह याद है, मैं खाना नहीं सी खांदा ते मेरे वालिदैन नू सुकून ही नहीं सी आंदा। मैं बीमार हो जांदा सी, बाप थकिया रात नू आंदा सी ते मेरी मां कहंदी सी तेरे पुत्र नू बुखार है, चुक लैंदा कंधियां ते चुक लैंदा सीने नाल ला लैंदा। कदी उस डॉक्टर दे क्लिनिक ते लैके जांदा, कदी ओदे कोल लैके जांदा। तैनू थकावट भी होई है, तैनू भुख भी लगी है, तेनू आराम दी भी लोड़ है। आंदा की करना है मैं अपनियां थकावटां ते अपने आराम नू। जे मेरे पुत्र नू बुखार चढ़िया है, जे मेरी बेटी नू बुखार चढ़िया है, मैं की करा, मैं किवें बैठ जावां। ओनू आराम भुल गए, ओनू तेरियां फिक्रां लग गईयां, मगर तू ते इन्हां गल्लां दा कदी ख्याल न कीता, कदी एहसास न कीता। ते ओ कहंदा है अल्लाह जी मैं सारी रात वालिदैन दी सरांदी खड़ा रहा वां। अम्मी उठी है, मैं पहले अम्मी नू दूध पिलाया, अब्बू उठे ने मैं अब्बू नू दूध पिलाया। अल्लाह अकबर। अल्लाह जी मेरी नेकी पसंद है ते मेहरबानी फरमा दियो। आका फरमांदे ने वालिदैन नाल नेकी करना एडा कायनात दे रब नू पसंद है।
اللہ نے غیبی مدد دے نال غار دا بوا کھول دیتا ہے تے انہاں دی جان بچ گئی ہے والدین دی خدمت کریا کر اللہ تینوں دکھاں تو نجات دے دین گے مینوں اللہ دے ولی دی یاد آئی قاری اقبال قصوری رحمت اللہ تعالی علیہ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے بڑے پیار نال کیا کردے سن محبت دے نال اوے لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال جنہ تینوں پالیا مشقتاں دے نال کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال اوے جاچ تینوں دسی جنہ رین سین دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی تو کریا کر خدمت والدین دی جیڑے والدین کولوں رسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے سکھ چین انہاں کولوں خسے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین دا نال پیار کرو گے اللہ دکھ دور کر دین گے آخری باتاں تے میرا سلام ہے چوتھا فائدہ کی ہوئے گا والدین دی خدمت والدین نال پیار کرن دا اوے بھائیو میں بھی گناہگار ہاں تے تسی بھی گناہگار جے تے آپاں سارے چاہنے ہاں کہ اللہ ساڈے گناہاں نو معاف کر دے وے غلطیاں تے عیباں نو معاف کر دے وے چاہنا ہے والدین دا خدمت گزار بن جا اللہ تیرے گناہ بھی معاف کر چھڑے گا اللہ تیرے عیباں تے رحمت دے قلم پھیر دے وے گا تسی کہنا مولانا تسی عجیب گل کر دیتی ہے بھائی میں ذمہ دار مسلک نال تعلق رکھنا ذمہ دار جماعت نال تعلق رکھنا وا اللہ دی رحمت نال ذمہ داری نال گل کر رہا وا والدین دی خدمت دا صلہ جے اللہ بندے دے گناہ بھی معاف کر دیندے نے او یار دنیا دی مثال لے لے ایتھے کہ چودھری صاحب دے ڈیرے دے اندر مقدمہ آ گیا پنچایت لگ گئی منڈا قصوروار زیادتی کر بیٹھا ہے ہن چودھری غصے اندر فیصلہ سنان لگا ہے تے ماں کے کہن لگی چودھری جی میرے پتر نے غلطی ضرور کی تھی ہے پر میرے جین دا سہارا میرا بیٹا ہے میرا سہارا نہ میرے کول کھویا جے میرے چٹے والاں دی لاج رکھ لیا جے تے باپ آ کے پگ لا کے چودھری دے پیراں وچ سٹ دیندا ہے چودھری جی میرے پتر کول ظلم ہو گیا ہے غلطی ہو گئی ہے زیادتی ہو گئی ہے پر میرے بدے ہتھاں نو ویکھیا جے میری پگ نو ویکھیا جے اے دے بغیر میرا کوئی نہیں جے دنیا دی اندر تے چودھری رو کے کہندا جا جوان ٹر جا چلا جا میری عدالت وچوں دوبارہ انج دا کام نہ کری میں سزا تینوں بڑی وڈی دینی سی مگر مینوں تیری ماں دے چٹے والاں دا حیا آ گیا تیرے باپ دے بدے ہتھاں دا مینوں حیا آ گیا ہے او یار والدین ترلا پا دین تے دنیا دے چودھریاں دے دل موم ہو جاندے نے تے میرا رب تے ہے ہی بڑا غفور رحیم ہے میرا رب تے ہے ہی بڑا کریم ہے جدوں تیری ماں اللہ کولوں دعا کرے گی تیرا ابو اللہ کولوں دعا کرے گا اللہ میرے پتر نو معاف کر دے تے اللہ تعالیٰ کنیاں مہربانیاں کرن گے ایک جوان نبی پاک علیہ السلام کو آیا کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آقا جی میں بڑا بڑا گناہ کر بیٹھا بڑا بڑا ظلم کر بیٹھا اپنی جان تے سونیو دسو میں کی کراں میں بڑا پریشان ہاں تے آقا فرماندے نے جوان تیری ماں جیندی ہے والدہ محترمہ زندہ ہے آندا نہیں جی میری امی فوت ہو گئی میری دنیا ماں میری دنیا چھڑ کے چلی گئی ہے تے جاننا ہے فیصلہ بادیا ماں دا پیار بھی اللہ تعالیٰ نے جدا بنایا ہے میں ماں دی جدائی اندر 80 سال دے بابے بھی روندے ویکھے نے میں ماں دی جدائی اندر 70 سال دے بزرگ بھی تڑپ کے روندے ویکھے نے قبر تے بے کے روندا پیا امی جدوں تو فوت ہوئی تیری عمر 50 سال سی اج تیرا پتر 70 سال دا ہو گیا ہے امی مینوں یاد ہے جدوں میں سکول پڑھن جاندا سی تے تو کہندی سی اللہ میرے پتر نو کوئی سائیکل ہی دے
ਇੰਨੀ ਦੂਰ ਪੈਦਲ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਪੈਰ ਸੁੱਜ ਜਾਂਦੇ ਨੇ। ਅੰਮੀ ਕਾਸ਼ ਅੱਜ ਤੂੰ ਜਿੰਦੀ ਹੁੰਦੀ ਨਾ, ਅੱਜ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਉਮਰ 70 ਸਾਲ ਏ ਤੇ 70 ਗੱਡੀਆਂ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਡੇਰੇ ਵਿੱਚ ਖਲੋਤੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਅੱਜ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਉਮਰ 80 ਸਾਲ ਏ ਤੇ 80 ਕੋਠੀਆਂ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀਆਂ ਫੈਸਲਾਬਾਦ ਦੇ ਅੰਦਰ ਨੇ। ਅੰਮੀ ਕਾਸ਼ ਤੂੰ ਉੱਠ ਕੇ ਵੇਖੇ ਨਾ ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਿੰਜ ਭਾਗ ਲਾਏ। ਓਏ ਮੇਰੇ ਨਬੀ ਆਪਣੀ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਢਾਈ ਮਾਰ ਕੇ ਰੋਣ ਲੱਗ ਗਏ ਨੇ। ਸਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਕਾ ਜੀ ਇਹ ਕਿਹੜੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਦੀ ਕਬਰ ਹੈ ਜਿੱਥੇ ਤੁਸੀਂ ਰੋਂਦੇ ਪਏ ਜੇ। ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹਾਬਾ ਇਹ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਹੈ ਜਿਹਨੂੰ ਮੇਰੀ ਜਵਾਨੀ ਵੇਖਣੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਈ। ਇਹ ਮੇਰੀ ਅੰਮੀ ਦੀ ਕਬਰ ਹੈ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਬੱਚੇ ਵੇਖਣੇ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਉਹ ਪੈ ਨੇ ਆਪਣੀ ਮਾਂ ਵਾਸਤੇ। ਮੌਲਾਨਾ ਮਨਜ਼ੂਰ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਕਿੰਨੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਸ਼ੇਰੇ ਪੰਜਾਬ ਨੂੰ। ਮਾਂ ਫੌਤ ਹੋਈ ਨਾ ਤੇ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਢਾਈ ਮਾਰ ਕੇ ਰੋਣ ਲੱਗ ਗਏ। ਤੇ ਲੋਕਾਂ ਪੁੱਛਿਆ ਮੌਲਾਨਾ ਇੰਨੀ ਤੁਹਾਡੀ ਉਮਰ ਹੋ ਗਈ, ਫਿਰ ਤੁਹਾਡੀ ਵਾਲਦਾ ਫੌਤ ਹੋਈ ਹੈ, ਇੰਨੀ ਲੰਬੀ ਉਮਰ ਪਾ ਕੇ ਫੌਤ ਹੋਈ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਇੰਜ ਰੋਂਦੇ ਹੋ ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਰੋਂਦਾ ਪਿਆ ਹੈ। ਆਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਨਾ ਰੋਵਾਂ, ਅੱਜ ਦੁਆਵਾਂ ਦੇਣ ਵਾਲਾ ਡੀਪੂ ਮਿੱਟੀ ਵਿੱਚ ਜਾਂਦਾ ਪਿਆ ਹੈ। ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਰੋਵਾਂ, ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੀ ਇੰਜ ਦਾ ਹੈ। ਮੌਲਾਨਾ ਯੂਸਫ ਪਸਰੂਰੀ ਸਾਹਿਬ ਹਾਫਿਜ਼ਹੁੱਲਾ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਕਿੰਨੀ ਸ਼ਾਨ ਦਿੱਤੀ ਹੈ। ਕਿੱਡਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣਾ ਜਵਾਨ ਹੈ ਸਾਡੀ ਜਮਾਤ ਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਦੀ ਵਾਲਦਾ ਜਦੋਂ ਫੌਤ ਹੋ ਗਈ ਤੇ ਕਈ ਇੱਕ ਹਫ਼ਤੇ ਬਾਅਦ ਬਿਆਨ ਕਰਦੇ ਪਏ ਤੇ ਮਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਕੇ ਰੋਣ ਲੱਗ ਗਏ। ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਕੋ ਤੁਸੀਂ ਕਹਿਣਾ ਪਸਰੂਰੀ ਏਡਾ ਜਵਾਨ ਹੋ ਕੇ ਮਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਰੋਈ ਜਾਂਦਾ ਹੈ। ਆਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਰੋਵਾਂ, ਜਦੋਂ ਵੀ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਜਾਂਦਾ ਸੀ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਰਾਤ 2-2:30 ਵਜੇ ਵਾਪਸ ਆਣਾ, ਕਿਸੇ ਦਾ ਫੋਨ ਨਹੀਂ ਸੀ ਆਂਦਾ ਮਗਰ ਮੇਰੀ ਮਾਂ ਦਾ ਜ਼ਰੂਰ ਆਂਦਾ ਸੀ। ਤੇ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰਕੇ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਬੋਲਦੀ ਸੀ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਯੂਸਫ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਠੀਕ ਹੈ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਰੋਟੀ ਖਾਧੀ ਕਿ ਨਹੀਂ ਖਾਧੀ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਆਰਾਮ ਕੀਤਾ ਕਿ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਪੁੱਤਰ ਰਾਤ ਦੇ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੈ ਬੇਟਾ ਦੁਆਵਾਂ ਸਾਰੀਆਂ ਪੜ੍ਹ ਕੇ ਟੁਰਿਆ ਕਰ। ਤੇ ਮੈਂ ਆਸ ਪੈਣਾ ਤੇ ਮੈਂ ਕਹਿਣਾ ਮਾਂ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਹੁਣ ਜਵਾਨ ਹੈ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਦੀਵਾਨੀ ਬੜੀ ਹੈ ਦੁਨੀਆ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਤੇ ਰੋਟੀਆਂ ਖਵਾਉਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਲੈਣਾ ਲੱਗੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਐਵੇਂ ਫਿਕਰ ਨਾ ਕਰ। ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਜੋ ਵੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਮੇਰਾ ਤੇ ਬੇਟਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਤੇ ਫਿਕਰਾਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ। ਆਂਦੇ ਨੇ ਲੋਕੋ ਰਾਤ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਵਾਪਸ ਆਇਆ ਵਾਂ ਤੇ 2:30 ਵਜੇ ਕਿਸੇ ਦਾ ਫੋਨ ਨਹੀਂ ਆਇਆ। ਉਸ ਮਾਂ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਸੁਣਨ ਨੂੰ ਨਹੀਂ ਲੱਭੀਆਂ ਜਿਹੜੀ ਕਹਿੰਦੀ ਸੀ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਆ ਗਿਆ ਫੈਸਲਾਬਾਦੀਆ। ਅੱਜ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਨੇ ਹਾਂ ਨਾ ਤੇ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਮਹਿਬੂਬੇ ਅਵਾਮ ਆ ਗਿਆ ਹੈ, ਕਾਰੀਏ ਕੁਰਾਨ ਆ ਗਿਆ ਹੈ, ਖਤੀਬੇ ਇਸਲਾਮ ਆ ਗਿਆ ਹੈ, ਖਤੀਬੇ ਪਾਕਿਸਤਾਨ ਆ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਤੁਹਾਡੇ ਜੁਮਲੇ ਵੀ ਪਿਆਰ ਵਾਲੇ ਮੁਹੱਬਤ, ਪਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਫੈਸਲਾਬਾਦੀਆ ਤੁਹਾਡੇ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਜੁਮਲਿਆਂ ਤੇ ਮਾਂ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਜੁਮਲਾ ਭਾਰੀ ਹੈ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਆ ਗਿਆ ਹੈ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਮੇਰੇ ਬੇਟੇ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ। ਓਏ ਮਾਂ ਦੀ ਮਿੱਠੜੀ ਬੋਲੀ ਸੀਨਾ ਠਾਰ ਦੀਏ, ਮੇਰਾ ਪੁੱਤ ਸੋਹਣਾ ਕਹਿ ਕੇ ਮਾਂ ਜਦ ਵਾਜਾਂ ਮਾਰਦੀ ਏ, ਮਾਂ ਦੀ ਮਿੱਠੜੀ ਬੋਲੀ ਸੀਨਾ ਠਾਰਦੀ ਏ, ਮੇਰਾ ਪੁੱਤ ਸੋਹਣਾ ਕਹਿ ਕੇ ਜਦ ਮਾਂ ਵਾਜਾਂ ਮਾਰਦੀ ਏ, ਜਦ ਮਾਂ ਵਾਜਾਂ ਮਾਰਦੀ ਏ। ख्वाब ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਜੇਕਰ ਬੇਟਾ ਡਰ ਜਾਵੇ, ख्वाब ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਜੇਕਰ ਪੁੱਤਰ ਡਰ ਜਾਵੇ, ਮਾਂ ਡਿਊਟੀ ਦਿੰਦੀ ਪਹਿਰੇਦਾਰ ਦੀਏ, ਮੇਰਾ ਪੁੱਤ ਸੋਹਣਾ ਕਹਿ ਕੇ ਜਦ ਮਾਂ ਵਾਜਾਂ ਮਾਰਦੀ ਏ। ਬੀਵੀ ਦੇ ਨਾਲ ਮਾਂ ਨੂੰ ਕਦੀ ਵੀ ਤੋਲੀ ਨਾ, ਮਾਂ ਪਿਓ ਅੱਗੇ ਉਫਦਾ ਜੁਮਲਾ ਬੋਲੀ ਨਾ, ਹੱਕ ਦੀ ਗੱਲ ਦਸੀ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦੀਏ, ਮੇਰਾ ਪੁੱਤ ਸੋਹਣਾ ਕਹਿ ਕੇ ਜਦ ਮਾਂ ਵਾਜਾਂ ਮਾਰਦੀ ਏ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੇਰੀ ਮਾਂ ਜ਼ਿੰਦਾ ਆਂਦਾ ਨਹੀਂ ਸੁਣਿਓ ਮੇਰੀ ਮਾਂ ਫੌਤ ਹੋ ਗਈ ਏ। ਫਰਮਾਇਆ ਖਾਲਾ ਜਿੰਦੀ ਏ ਜੀ, ਅੱਲਾ ਦੇ नबी खाला दिंदा है। फरमाया जा खाला दी खिदमत कर, हुस्ने सलूक कर, नेकी कर, अल्लाह तेरा गुनाह माफ कर देगा। ओए बंदा मां दी भैन नाल नेकी करे ते अल्लाह गुनाह माफ कर देंदा है। जे तू सक्की मां दे कदम दबाएगा, सक्के अब्बू दे कंधे दबाएगा, अल्लाह तेरे ते किड्डी मेहरबानी करनगे। वालिदैन दी खिदमत दा चौथा सिला
اللہ گناہ بھی معاف کر دین گے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں ویکھیا جنت دے اندر نا قرآن پاک دی تلاوت دی آواز آ رہی تے آقا نے پوچھیا جبرائیل علیہ السلام نو جناب جبرائیل ایک کون قرآن پڑھدا ہے جنت؟ فرمایا سونیو ایتھے نہیں پڑھدا، مدینے اپنے گھر بہ کے پڑھدا ہے تے اللہ ان دی جنت دے اندر آواز سنا دے دے، آڈیو جنت تے چل رہی، جنت دیاں ہوراں سن رہی ہیں۔ فرمایا کون ہے؟ فرمایا تہاڈا صحابی حارثہ بن نعمان رضی اللہ تعالی۔ تے آقا فرماندے نے ہاں ماں دی خدمت دا صلہ ایسا ہی ہوندا ہے، میرا حارثہ ماں دا بڑا خدمت گزار ہے، اللہ ایڈا ہوندے تے مہربان ہے ماں دی خدمت دی وجہ تو۔ نبی پاک علیہ السلام نو صحابی آ کہندا اللہ دے نبی میرے والدین میرے واسطے کی نے؟ فرمایا ہما جنتک و نارک، وہ تیرے واسطے جنت بھی نے تیرے واسطے جہنم بھی نے۔ اللہ دے نبی کی مانی؟ فرمایا خدمت کر، نیکی کر، اس نے سلوک کر، راضی رکھ تے جنت نے، ناراض کریں گا، نافرمانیاں کریں گا، انہاں دی حکم عدولیاں کریں گا، بدتمیزی کریں گا تے پھر وہ تیرے واسطے جہنم نے۔ او بھائی جنت دی رٹ لان والیا، جنت اللہ نے تیری ماں دے قدماں تھلے رکھیے تے باپ نو جنت دا مین دروازہ بنایا ہے۔ جنت چاہیے دیئے تے والدین دا خدمت گزار بن، والدین دی خدمت دا پنجواں صلہ اللہ نے جنت رکھے۔ جنت چاہیے دی والدین دا تابعدار بن جا، خدمت گزار بن جا، انشاءاللہ اللہ تعالی دنیا بھی سونی بنا دین گے، تیری آخرت بھی سونی بنا دین گے۔ آؤ والدین زندہ نے انہاں دی خدمت کرو، اگر فوت ہو گئے نے تو پھر انہاں نو اپنی خصوصی دعاواں وچ یاد رکھو۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میاں صاحب دے چاچو بیمار نے، اللہ تعالیٰ مکمل صحت عطا فرمائے۔ بھائی یاسر بٹ صاحب جامع مسجد فردوس رضا آباد نا، جامع مسجد فردوس اہل حدیث دے اندر اگلے جمعے مغرب تو بعد پروگرام ہو رہا ہے، جدے اندر میرا بھی انشاءاللہ درس ہوئے گا تے محترم شیخ حافظ عبدالباسط شیخو پوری حافظہ اللہ انہوں دا بھی درس ہوئے گا۔ وقت نہ لایا جی میرا پہلا درس ہوئے گا پھر میں آگے جانا ہے تو پھر عبدالباسط صاحب جامع مسجد فردوس الرحمان رضا آباد دے اندر انشاءاللہ بازار نمبر 2 دے اندر۔ بندے ویسے تھک گئے نے، بس ہو گئی ہے۔ کیڑی کہہ رہے ہو؟ اچھا اچھا۔ کی مان بیگانی چیز اتے، کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا بندیا، تیرا دوجا سا وطن آوے، نہ رب دی یاد بھلا بندیا، نہ رب دی یاد بھلا بندیا، تو غافل موت بھلا بیٹھے، دل دنیا نال تلا بیٹھے، اس دنیا نہ تیرے کم آونا، کیتی دنیا کدین وفا بندیا، کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا بندیا، ہر قدم سنبھل کے چا بندیا، اتھے جوڑ امیر غریباں دے، مل دے کفن بھی نال نصیباں دے، جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے، جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے، تیرے اے بھی لین گلا بندیا، کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا بندیا، ہر قدم سنبھل کے چا بندیا، وہ جڑے دنیا تے خان صدا گئے ہیں،
تے نال بھی کچھ نہیں چاہ گئے ہیں انہاں دولتاں تے نہ مان کری انہاں شہرتاں تے نہ مان کری سب چھڈنا تے پینا ہی راہ بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سا وطن آوے نہ رب دی یاد بلا بندیا فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے بھائی عثمان صاحب دے والد محترم ڈاکٹر محمد حنیف صاحب محتسم الہی صاحب دے بھائی والد محترم ڈاکٹر محمد حنیف صاحب رحمہ اللہ اس مسجد دے بانی اللہ تعالیٰ انہوں دی کامل مغفرت فرمائے ماں جی نو اللہ صحت والی زندگی عطا فرمائے اور بھائی یاسر بٹ صاحب دے والدین دی بھی اللہ تعالیٰ مغفرت فرمائے میرے والدین فوت ہو چکے نے اسی طرح جنہیں پائی آئے نے کسے دا ابو کسے دی امی کسے دا پائی تے جنہیں بیمار نے میاں صاحب دے چچا جی بیمار نے تے اللہ تعالیٰ سارے انو صحت بھی دے بیمار تے فوت شدگان دی اللہ مغفرت فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ جننے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغ بنا دے یا اللہ بھائی یاسر صاحب دے والدین میرے والدین جننے دوسرے بھائی آئے نے یا اللہ بھائی احتشام محتسم الہی صاحب انہاں دے والد محترم اللہ جننے بزرگ ساڑے بچے فوت ہو گئے سارے دی کامل مغفرت فرما سارے دیاں قبراں نو جنت دا باغ بڑھا دے جننے مسلمان بیمار نے ہسپتالاں اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ تو سارے میرے انہاں بیماراں نو ساڈے عزیزاں نو ساڈے بھائیاں نو بزرگاں عورتاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ شفاواں دے خزانے تیرے کول نے اپنے بندیاں نو شفا عطا فرما اے میرے کریم مولا یا رب ذوالجلال یا ارحم الراحمین اللہ سونیا جننے مسلمان پریشان حال نے سارے دے پریشانیاں دور فرما یا اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما بے روزگاراں نو رزق حلال عطا فرما اللہ سونیا تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربم وبالاسلام دینا وبمحمد نبیہ اللہ سونیا جننے بے اولاد نے انہوں نیک نرینہ صالح اولاد عطا فرما جننے میرے بھائی بزرگ میریاں ماما بہنا سردی دی شدت دے باوجود آئے اللہ انہاں دا آنا مل بیٹھنا قبول فرما انہاں دے دلاں دی تمام نیک حاجات نو پورا فرما اللہم انی اسألوکا علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما ڈاکٹر محمد حنیف صاحب مرحوم رحمہ اللہ انہاں واسطے اس مسجد نو صدقہ جاریہ بڑا انہاں دے بیٹیاں نو انہاں واسطے صدقہ جاریہ بڑا ساڈی ماں جی بھائی احتشام الہی صاحب انہاں دی والدہ محترمہ نو صحت والی لمبی زندگی عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.